نویں آئٹم آندی اے۔ ایہہ ساڈے کول جیہڑا سی نا، ایہہ بڑا لکن چھپن ڈیا سی۔ ایہہ تیری، ایہہ کر اوئے ایہنوں۔ ایہہ ویکھو جناب، رینڈا بن گیا مزمل۔ آئے، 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 آئے۔ مزمل دی کروائی اے ٹنڈ، وال ایہدے ہو گئے ہن بڑے وڈے۔ تے مزمل نوں جناب اساں کہیا کہ اج تیری ٹنڈ کروانی اے۔ ایہہ جی ساڈی مرغی تے ایہدے لاگے بطخاں دے جیہڑے نا چھوٹے چھوٹے بچے، اوہ بیٹھے ہوئے نیں۔ آ تارا، تارا ایہنوں پھڑو ہاں ذرا۔ آ تارا نے جی پھڑ لئی، پھڑ لئی مرغی۔ اوہ وچ چوچا، چوچا تارا کی کرن گئی؟ او کھلو، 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 کھلو۔ تے ہادی صاحب پھڑو ذرا، ایہنوں پتہ لگ جائے تہاڈا پھڑ سکدے۔ او رانی ادھر نہیں، اونج نے پھڑنی، نہیں پھڑی جانی ہادی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، و جنت حلالہ و دوزخ حرامہ و رزق الواسع۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی ڈیرے دے اپر آیا واں۔ موسم بڑا خوبصورت اے، بڑا زبردست اے اور موسم دی تبدیلی جیہڑی اے اوہ شروع ہو گئی اے۔ تے ڈیرے دے اتے جناب، طیب دی جیہڑی اے نا اساں اوہ تھوڑی ساری کلاس لینی اے۔ تے اس توں بعد مزمل نے کروائی اے ٹنڈ۔ تے مزمل ڈردا کمرے چوں باہر نہیں آن ڈیا دا۔ تے اسی اوہنوں کمرے چوں باہر کڈھاں گے، تہانوں دکھاواں گے اوہدی ٹنڈ تے نالے بچیاں نال لاواں گے جی شغل مغل۔ تے ویڈیو دے نال جڑے رہیو جے۔ تے چلنے آں جی، سب توں پہلاں کمرے دے وچ مزمل نوں کڈھنے آں۔ اوہ صرف جی کمرے دے وچ جیہڑا اے نا، اوہ مزمل چھپیا اے۔ تے مزمل جیہڑا نا وچارا بڑا صبح دا جیہڑا اوہ ناراض اے کہ میری ٹنڈ جیہڑی اوہ کیوں کروائی اے۔ تے ٹنڈ اس واسطے کروائی سی کیونکہ بچے دے وال جیہڑے ہن بڑے وڈے ہو گئے سن تے اسی کہیا اگوں موسم بدلن ڈیا تے ہن ایہدی ٹنڈ جیہڑی نا کروا چھڑیے۔ تے اوہ صبح دا رون ڈیا سی کہ ٹنڈ جیہڑی اے نا میری اوہ تہانوں نہیں کروانی چاہیدی، میرے وال چھوٹے کرا دینے چاہیدے سن۔ تے کڈھنے آں جی اوہنوں کمرے دے وچوں تے لیانے آں اوہنوں باہر تہاڈے سامنے۔ نویں آئٹم آندی اے۔ ایہہ ساڈے کول جیہڑا سی نا، ایہہ بڑا لکن چھپن ڈیا سی۔ ایہہ تیری، ایہہ کر اوئے ایہنوں۔ ایہہ ویکھو جناب، رینڈا بن گیا مزمل۔ آئے، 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 آئے۔ مزمل دی کروائی اے ٹنڈ، وال ایہدے ہو گئے ہن بڑے وڈے۔ تے مزمل نوں جناب اساں کہیا کہ اج تیری ٹنڈ کروانی اے۔ تے کس طرح لگن ڈیا؟ اگے نالوں سوہنا لگن ڈیا نا؟ تے ہن اگلی واری جیہڑی اے نا، اوہ وے جناب طیب بلوچ دی۔ بلوچ دی ہن ایہہ ویکھن ڈئے او، ایہدے چھتڑے، ایہہ کڈے کڈے وڈے ہو گئے نیں۔ تے ایہہ جناب، ایہہ ویکھو، ایہدے کلماں ویکھو تسی۔ ایہہ ہن ایہدی جیہڑی اے نا، اساں کروانی اے ٹنڈ اگلی واری بلوچ دی۔ تے بلوچا، سکون نال اج توں دوڑ آیا اوتھوں، مام توں۔ تے میں نائی نوں ایتھے لے آنا تے ستیا پیا تیری ٹنڈ جیہڑی اے نا، اوہ اساں کرا دینی۔ کرانی۔ او ماما، توں نہیں کروانی ایتھے۔ میں کرانی میں۔ ویکھیں۔ بلوچ، بلوچ، جا نائی نوں بلا کے لیا زاہد۔ موسم گیا بدل تے توں ہجے وی اپنا ایہنوں پائی اے۔ آ ویکھ سا، کوئی چیز ہن پائی اے۔ توں ایہنوں جناب اپنا، ایہنوں رکھ ایتھے۔ تے ایدھر ویکھ، جے توں سویرے حجامت نہ کرائی، تے ایہہ ذہن چ رکھ لئیں، وال بھاویں ذرا چھوٹے کروا لا، سویرے کروانے چاہیدے نیں، وڈے وال بھیڑے لگدے نیں۔ ٹھیک اے، ایہہ ویکھ میں چھوٹے چھوٹے وال کرائے، ایہہ ویکھن ڈئیں، ایہہ بھیڑے لگن ڈئے نیں؟ نہیں۔ توں وی ایس طرح چھوٹے چھوٹے جیہڑے نا وال کروا۔ تے مزمل نے ٹنڈ کرائی اے تے ہن جدوں گرمیاں آنیاں نیں نا، تے جناب وال ایہدے اوکھ لونے نیں۔ تے جے توں اج نہاتا نہ گرم پانی نال، تے آہ ذہن دے وچ رکھیں، کوچیاں دے نال تینوں ہن نہوانا ای میں۔ ٹھیک اے؟ تے ہن اگلا کم کی اے تیرا؟ میرے ٹر گئے نیں بکریاں ایرے چ۔ کی لین؟ اوہ چگن گئے نیں۔ اچھا۔ بھکھ لگی سی۔ بھکھ لگی سی۔ اوہ لبھن تے کوئی نہیں ڈئی دوروں۔ اوہ ٹوئے چ وڑ گئے نیں وچ۔ تے فیر کی کرنا اوہناں نوں ہن؟ میں ہن جا کے اوہناں نوں مور لیانا۔ تے اس توں بعد؟ فیر آ کے اوتھے کنک چ چھڈاں گا۔ تے فیر لیاواں گا شامی بنھ کے۔ تے فیر؟ بنھاں گا تے فیر اندر کر داں گا۔ تے فیر نہانا اے؟ فیر نہانا اے؟ فیر نہانا۔ پہلاں کی کرنا اے؟ پہلاں کی کرنا اے؟ وال چھوٹے کرانے۔ وال چھوٹے کرانے نیں۔ اس توں بعد؟ نہانا۔ تے نہانا کاہدے نال؟ کاہدے نال نہانا اے؟ سادے پانی نال۔ سادے پانی نال۔ ماما، صابن مل مل کے نہانا ویں۔ اچھا۔ ٹھیک اے۔ ایہہ جنی کالی جل چڑھی اے نا اتے، ایہہ ساری لاہنی اے۔ اچھا۔ تے فیر اس توں بعد ہاں۔ نویں اک ٹک ٹاک بنانی اے توں تے میں۔ کیہڑی؟ اوہ تینوں دساں گے، توں بس تیاری کر کے رکھنی اے، ٹھیک اے؟ ٹھیک۔ ہاں، تے میں سائیڈ پف کڈھانی۔ کی؟ کچھ نہیں۔ سائیڈ پف کڈھانی اے۔ تے اوہ کتھے گیا ای اپنا طاہر؟ اوہ دکانے گیا تے ہلے آیا نہیں۔ یار نہ کر، میں ہن تیرے کڑاکے جیہڑے نیں نا، اوہ تیرے دینے نیں کڈھ، توں جھوٹھ ہن بولنا شروع کر دتا۔ آ، پچھ لے۔ چھنو، دسیں کتھے گیا تارا؟ اوہ گیا پنڈ۔ طیب، بچے کیہڑی بطخ نے دتے نیں بھلا؟ ایہہ بلو رانی نے تے رانی نے۔ ایہہ کیہڑی بلو رانی؟ پھڑ ذرا، دس دوستاں نوں بلو رانی۔ ایہہ بلو رانی جی، ایہہ والی۔ ایہہ بلو رانی ساڈی۔ ایہنے جی بچے دتے نیں۔ نہیں پھڑی جانی، نہیں پھڑی جانی۔ آ پھڑ وی لئی۔ پھڑ لئی۔ ایہہ جی بلو رانی، ایہنے دتے جے ماشاءاللہ پیارے پیارے بچے۔ تے ہادی صاحب پھڑو ذرا، ایہنوں پتہ لگ جے تہاڈا پھڑ سکدے۔ اوئے، نہیں ہووے۔ او رانی ادھر نہیں، اونج نے پھڑنی، نہیں پھڑی جانی ہادی صاحب۔ پھڑیا جانا تے کول۔ ہاں۔ ہادی صاحب، تہاڈے نال طاقتور نیں اوہ۔ میں کہندا فون دا دور۔ ایہہ جی ساڈی مرغی تے ایہدے لاگے بطخاں دے جیہڑے نا چھوٹے چھوٹے بچے، اوہ بیٹھے ہوئے نیں۔ آ تارا، تارا ایہنوں پھڑو ہاں ذرا۔ آ تارا نے جی پھڑ لئی، پھڑ لئی مرغی۔ اوہ وچ چوچا، چوچا تارا کی کرن گئی؟ او کھلو، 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 کھلو۔ او تارا، آرام نال۔ آہ، کنا پیارا جناب، دیکھ سکدے او۔ ایہدا بچہ اے۔ او نیچے گر گئے۔ آہ، کیا بات اے۔ دوڑو، دوڑو، دوڑو۔ الحمدللہ جی، ڈیرے دے اپر آئے، بچیاں دے نال شغل میلہ لگایا اور بچیاں دے نال کافی تفریح کیتی۔ تہانوں کیسا لگا اے، کمنٹ باکس دے وچ ضرور دسیو۔ اور ایہدے نال ہی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے، تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔